سلام دا جواب بلند آواز نہ دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا دنیا تے ہوں چرچا حسین دا کیونکہ دین میں تے بوئے خرچا حسین دا۔ جنہاں نے سونے نبی نہ پیار ایک ہاتھ کھڑا کرو، جنہاں نے اللہ نہ پیار دوجہ ہاتھ کھڑا کرو، جڑے قرآن حدیث سنو ماندے نے کھڑے تھوڑا آگے آ جاؤ، آگے آ جاؤ، بیٹھ جاؤ آگے آ کے بیٹھ جاؤ، آ جاؤ بڑی ڈیڑھ گھنٹے سے دور ماشاءاللہ علمی گفتگو قاری صاحب تھوڑے سامنے فرما رہے سن کچھ نہ کچھ سوچو ذرا سن جو کنی دیر تک اسی سمم بکمم بن کے رہانگے جتھے رب دا قرآن آ جائے، جتھے سونے دا فرمان آ جائے، دنیا جاندی تے جائے، مال جاندہ تے جائے، اولاد جاندی تے جائے، سب کو جاندہ تے جائے، نہ جائے تے رب دا قرآن نہ جائے، سونے دا فرمان نہ جائے۔ ہری صاحب ستی جی کہا جتھے رب دا قرآن آ جائے، جتھے سونے دا فرمان جی ساڑھے مولوی انجا آگے تھے، ساڑھے بابیاں نے مولوی انجا آگے، ساڑھے سنیاں نے مولوی انجا آگے، اور تسی وہ دیکھو رب دے قرآن نے کی آگیا، سونے دے فرمان نے کی آگیا۔ کئیاں نے ماشاءاللہ بڑے بڑے دعوے لائق کیتے ہونے، میں تھوڑا جو ہونے انشاءاللہ تعالیٰ ہم تو جاگتے بیٹھے ہو نا، ذرا کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ دنیا تے ہوں داران
چرچا حسین دا جڑے جڑے حسین بیٹھے ہو میرے نال مل کے پڑھ لو جڑا نام پڑھے اللہ دی سم بند کر دینی او دا نیٹ بند کر دینی او دی کال بند کر دینی او دی یوٹیوب بند کر دینی جڑا اچھی پڑھے ہونے بیٹھے گناہ معاف کر دینی دنیا تے ہونداران چرچا حسین دا کیونکہ دین تے خرچا حسین دا دنیا تے ہونداران چرچا حسین دا کیونکہ دین تے خرچا حسین دا یا اللہ جڑا نام بولے لوروں واپس کر لیں جڑا اچھی بولے مدینے لے جاؤں ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ میں دیکھنا چاہنا ہوں اہل بیت منن والے کتنے بیٹھے ہوئے ہیں دنیا تے ہونداران چرچا حسین دا کیونکہ دین تے خرچا حسین دا جس دے بدن جو آوے میرے نبی دی خوشبو جس دے بدن جو آوے میرے نبی دی خوشبو کوئی آنکھیں نانے ور گئے چہرہ حسین دا کیونکہ دین تے خرچا حسین دا دنیا تے ہونداران چرچا حسین دا کیونکہ دین تے خرچا حسین دا سن لو اے مسلمانوں میرے نبی
جملہ دل دی تختی تے لکھ کے لے جانا سنیے بخشش کا میرے دوست کو سامان ہو گیا جب سے رسول پاک کا میں غلام ہو گیا پڑھنے لگا درود میں جب سے رسول پر پڑھنے لگا درود میں جب سے رسول پر ہر کام میرے واسطے آسان ہو گیا جب سے رسول پاک کا میں غلام ہو گیا مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو پوری کائنات دا خالق مالک حاجت روا مشکل کشا ہے جو تینوں اور مینوں زندگی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے تندرستی دین والا ہے حجر و شجر بنان والا ہے جو رات اور دن دے نظام چلان والا ہے جو گرمی اور سردی دے نظام چلان والا ہے جو سورج نو گرمان والا ہے چن نو چمکان والا ہے ستاریاں نو چمکان والا ہے تیرے میرے واسطے زمین سیرگاہ بنا دین والا ہے آسمان چھت بنا دین والا ہے جو ساری کائنات دے اندر ساریاں مخلوقاں نو رزق دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے تندرستی دین والا ہے جو سارے نبیاں تو اعلیٰ نبی ساڑھے نصیباں دے وچ کرن والا ہے اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو پوری کائنات دا رہبر بن کے آئے رہنما بن کے آئے پوری کائنات نالو اعلیٰ بن کے آئے پوری کائنات نالو عرفہ بن کے آئے پوری کائنات نالو حسین بن کے آئے امت دے واسطے حرص لے کے آئے پیار لے کے آیا ہے چاہت لے کے آیا ہے محبت لے کے آیا ہے جو کردار اللہ لے کے آیا ہے معیار اللہ لے کے آیا ہے سیرت اللہ لے کے آیا ہے صورت اللہ لے کے آیا ہے دعوت اللہ لے کے آیا ہے گھرانہ اللہ لے کے آیا ہے قبیلہ اللہ لے کے آیا ہے قرآن اللہ لے کے آیا ہے فرمان اللہ لے کے آیا ہے ساری کائنات نالو اللہ عرفہ بن کے آیا ہے نبیاں دا امام بن کے آیا ہے ساڑھے دلان دی بہار بن کے آیا ہے تینوں اور مینوں جہنم جو بچان واسطے آیا ہے جنت نو لجان واسطے آیا ہے رسیاں نو منان واسطے آیا ہے بیگانیاں نو اپنا بنان واسطے آیا ہے جو ساری کائنات نالو اللہ عرفہ بن کے آیا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے اس علاقے دے زندہ دل نوجوانوں بھائیوں بزرگوں معززات روحانی ماں اور بہنوں اور بیٹیوں میری دلی دعا ہے اللہ رب العالمین ساڑھی آج دی حاضری اپنی بارگاہ کے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے اور سانو سارے آنوں سن سنا کے اس دے ہوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے اتھے نہ کوئی وابی دی گل ہونی ہے نہ کوئی سنی دی ہونی ہے نہ کوئی بریلوی دی نہ دیوبندی دی نہ حنفی دی نہ شافی دی نہ مالکی دی نہ حملی دی نہ سولوردی دی نہ قادری دی نہ شیعہ دی نہ کسی سیفی دی اتھے گل ہونی ہے رب دے قرآن دی ہونی ہے سونے دے فرمان دی ہونی ہے اتھے رب دے قرآن دی گل ہوئے گی اور کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دی ہوئے گی اور کئیاں دے اعتراضات اے ہوندے نے اے جڑے وہابی نے نا اے جڑے اہل حدیث نے نا اے جناب ولیاں نو نہیں مندے اے علی دا ذکر نہیں کردے اہل بیت دا ذکر نہیں کردے اے وہابیاں دے نیڑے نہ جایا جے اے دا پیچھے نماز نہ پڑھیا جے تے ایک اور بڑا ایک ٹولہ اٹھیا ہے
وہ ہر جگہ تے آندا ہے علی دے منکر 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 اس مولوی نے انہوں کان تو پکڑنا ہے اس مولوی نے کی کرنا ہے اب بولو تے صحیح اس مولوی نے کی کرنا ہے انہوں کان تو پکڑنا ہے چل میں نے وخا علی دا منکر کیڑا ہے وہ جن دے لئے اشارہ کرے ان دے سر سے رب دا قرآن رکھ دے میں میرے بھائی ایس مولوی نے الزام لایا ہے تو علی دا منکر ہے میں نے 10 علی دا منکر ہے جو اگو بندہ کہ علی دی جتی دی خاک ساڑی اکھی دا سرما ہے پھر مولوی نو لمیاں پا کے نا تے پولیس والا لکھر ہوئے چمڑے دا بنیا ہوئے تے مولوی نو لمیاں پایا ہوئے تے تشریف تے سونے کے 5-7 لکھر مارے اور پھر انہوں پتہ لگے علی دا منکر کون ہے علی دا گستاخ کون ہے پھر پتہ لگے اگلا پیغام اگر کو تیرے پنڈ ایک مولوی تیرے علاقے چاہ جاوے آکے کوئی شر پسندی والی گل کرے کوئی لڑائی والی گل کرے تسی آپس اتنی لڑنا آکھو انشاءاللہ یار آکھو انشاءاللہ ہن تکر ایسا بڑا تانوں لڑا لیا ہن بڑیاں نفرتاں ہن تکر بچپن تو لے کے ہن تکر تواڈے دلاں چ اساں پا لیاں نے ایک دوے دے نیڑے نہ جاویں ایک دوے دے نیڑے نہ جاویں بڑیاں نفرتاں ہن تساں کی کرنا ہے آپس وچ لڑنا نہیں مولوی غلط مسئلہ کرے لڑان والا تے انج کری وضو کر لمی الماری چ اللہ دا قرآن لے آویں لیا کے مولوی دے سر تے رکھی تے مولوی دوویں ہاتھ قرآن دے اوتے تے رکھا مولوی صاحب قرآن تیرے سر تے آکھ میں ہونے مر جاواں جے میں مسئلہ غلط بیان کیتا ہوئے مینوں کلمہ نصیب نہ ہوئے مینوں حوض کوثر دا پانی نصیب نہ ہوئے مینوں جہنم دا بالن بنا دیتا جائے جے میں مسئلہ غلط بیان کیتا ہوئے تاں اے مولوی سر تے قرآن رکھ کے چاہ جاوے میں حق بیان کیتا ہے پھر مان لمیں جو کہ مجھے کیا ضرورت ہے قرآن اٹھانے کی لے جائیں آپ گستاخ لوگ ہیں آپ کون ہوتے ہیں مجھ سے قسم لینے والے انہاں کا مولوی صاحب پھر دورو سلام ٹھیک ہے نہ بن کے رانا غلام ٹھیک ہے جے تینوں اپنے علم دا مان ہے تے سانو اپنا مقام ٹھیک ہے سانو اپنا مقام ٹھیک ہے مولوی صاحب کسے واسطے رکھنا اکھ میلی یہ کرچانا جنت دی سیر ہوئے ہر وقت ہوئے یہ دل اندر سب دا بھلا ہوئے سب دی خیر ہوئے کر کے بھلا مناس رکھ بہتری دی او دی رحمتان دی لہر بیر ہوئے غسل کیتے آبینا نہیں ہو میل لتھ دی کوئے وگ دی پاوے نہر ہوئے 3 دن پہلے دی کہ تانوں گل سناواں قاری صاحب بیٹھے ہوئے نے اللہ دی قسم ہے جھوٹے تے لعنت او بندہ لعنتی ہے جڑا منبر تے بیٹھ کے جھوٹ بولے ساڈے بڑے پیار کرن والے اڑکانے دے اندر نا میاں دھوبی ہے میرے کپڑے لوگ انہاں تو دھواندے نے دھوبیاں دا کم کردا ہے او دا والد صاحب بولتے کھلوتا صبح دا ٹائم ہوئے تے اسی بھی کتے پروگرام تے جانا سی اتھے بریک ماری میں کہا بابا جی کی حال ہے کیونکہ دے پتر دو کپڑے تو آندے صاحب بزرگ نو ویکھ کے روک گئے سلام لیا کہنا پتر میں بڑا پریشان ہاں میں کہا کی ہویا بابا جی خیر ہوئے کہنا جی گڈی نکل گئی ہے بیٹا میرا کھرڑیاں لے تے بچے بھی ہوتے اتھے نے دودھ پڑھانا سی تے پریشان ہاں کہ میرے پتر نو دودھ دون کون پڑھائے گا میں کہا بابا جی اسی کا دے واسطے ہاں کہنا تسی جا رہے ہو میں کہا میں نہیں ادھر تے نہیں جا رہا لیکن میں تے پروگرام تے جا رہا کہنا تے پھر کسی نو دیو گے میں کہا نہیں کہنا پھر بھیجو گے کی نہیں میں کہا بابا جی پیواں گا میں پہنچ تیرے پتر کو جائے گا پیواں گا میں پہنچ تیرے پتر ہو سکا کی میں سمجھیا نہیں میں کہتے مریا نو مگروں اسی حلوے اپڑا سکنے ہیں جے مریا دیا روحاں نو اسی روٹیاں اپڑا سکنے ہیں کھانے اپڑا سکنے ہیں اسی جوندیاں نو دودھ نہیں اپڑا سکتے جوندیاں نو اسی دودھ نہیں اپڑا سکتے میں کہا بابا جی پیواں گا میں جی میں کھاندہ مولوی ہے تے اپڑ جاندہ ہے کہ نہیں جاندہ ہے اور کہنا میں نے پتہ ہے جی میرا پتر کو میں لے کے گیا تو انہیں پینا ہے تو پی گیا تو انہیں تک پڑھنا کوئی نہیں خدا دا واسطہ جے سنیوں عوابیوں سنیوں بریلویوں جاگ جاؤ کنی دیر تک مولویوں دے ہتھاں چوں ذلیل ہوندے رہو گے اب دیکھو میرے کنی عمر میرے پرا دی اندازے نہ 75 سال ہن ماشاءاللہ 2 پوترے بھی ہو گئے ہے نا گھر چ بچہ پیدا تیرے گھر چ بچہ پیدا ہے اذان دین واسطے کیوں سدے کیوں سدے تو مسلمان نہیں ہو
عجیب گل ہے یار انج اساں مولویاں تانوں سارا کچھ پڑھایا ہے مسیتے وڑن دی دعا مسیتوں نکلن دی دعا دودھ پین دی دعا کھانا کھان دی دعا سفر کرن دی دعا سمن دی دعا بیت الخلا جان دی دعا نہیں سکھایا تے کن چ اذان دینی تانوں سا کو نہیں دسی وجہ جیڈا وڈا گھر ہوئے گا اذان دین جاواں گا مٹھائی دا ڈبہ لب جائے گا سوٹ لب جائے گا 5000 روپیہ لب جائے گا ساڈا دماغ خراب ہے اسی اپنے پیٹ تے لت ماریے ساڈا دماغ خراب ہے اسی تینوں جنازے دیاں دعاواں سکھائیے ساڈا دماغ خراب ہے تینوں بچے دے نکاح دے مسنون خطبے یاد کرائیے ساڈا دماغ خراب ہے قبر تے کھلو کے دعا کرنی تینوں سکھائیے تیرے نال قبر تے جاواں گے دعا کراں گے روپیہ کو 2-4 ہزار تو دینا ہی ہے نا اسا تو مریا نے بھی معاف کو نہیں کیتا اسا تو مریا نے بھی معاف کو نہیں کیتا اور آئیے میری گلاں نے ساری کوڑیاں سیدھی جی گل ہے میں جٹکی دی بولی تانوں سمجھانا چاہنا کہ جاگ جاؤ کنی دیر تک ستے رہو گے کنی دیر تک قاری صاحب اگلے دن ایک بندہ میرے کو آیا داؤنا نالے ساڈے پنڈ تے لڑکا برادری نہ دا تعلق ہے کہندا جی مولوی صاحب میں تیرے لے کم آیا میں خیر ہوے کہندا کل ابو جی فوت ہو گئے سن دفنا آیا تے تسی ساڈے بڑے پیار کردے ہو کوئی سپارے دے دیو میں کہا الماری جی پے نہیں لے جا کہندا او نہیں جی میں کہا اور کیڑے کیڑے کہندا جڑے تساں پڑھے نے او مینوں چاہیے نے لکھ کے دے دیو میں اے میرا بیٹا بیٹھا ہے میں کہ اندروں جانا ہے واسطے چاہ دا کپ لیا نال کو بسکٹ لیا انہوں بٹھا لیا میں کہ مینوں دس پیو کیندا مریا ہے کہندا جی میرا میں کہ سپارے کنے تو لیندا پیا کہ جی تواڈے تو میں کہ میں بخشاواں گا تے اپنا ماں پیو بخشاواں گا تیرے ماں پیو تو ٹھیکا کیا ہے اساں تانوں لائیے سے ڈگر تے چھڈیا خدا دی قسم مجرم مولویاں نے تو ساڈی جیب گرم کیتی جا تو نماز نہیں پڑھنی نہ پڑھ روزے نہیں رکھنے نہ رکھ مسیتے نہیں ہونا نہ تو کلمہ نہیں پڑھنا نہ پڑھ درود نہیں پڑھنا نہ پڑھ جیب گرم کیتی جا تو بھی جنت ہے تیرا پیو بھی جنت ہے تیرا خاندان بھی جنت ہے تیرا پردادا بھی تیرا دادا بھی خاندان دا ٹھیکہ تیرا چال ہے خدا دا واسطہ جی میرے محبوب دا فرمان سنو قاری صاحب دی موجودگی دے اندر میں سونے نبی دا فرمان تواڈے سامنے رکھن لگا ہاں اسا سارا کچھ جی اسا مولویاں تانوں انج میت تو ڈرایا ہے نا انج میت تو ڈرایا ہے نا تسی سوچ بھی نہیں سکتے ہن بھرا فوت ہو جائے ساری زندگی بھرا دی کمائی کھادی ہے ساری زندگی ہن جدوں فوت ہو گیا تے اون دے جسم نوں بھی ہاتھ نہیں لاوندا نہ سدو ملوانے نو اونوں روٹیاں کیوں دینے ہاں اور مولوانے نو سدو اینو غسل دے کیوں نہیں دیندا فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگوں فرمایا اگر پرا فوت ہو جائے پرا غسل دے پتر فوت ہو جائے پیو غسل دے پیو فوت ہو جائے بیٹا غسل دے چاچا فوت ہو جائے بھتیجا غسل دے ماما فوت ہو جائے پریما غسل دے لوگوں اس واسطے میرے نبی نے فرمایا اپنے پج رکھ لیندے نے اپنے پج رکھ لیندے نے پج نہیں رکھ دے اپنے عزیز و اقارب میت نو غسل دیتا کرو دوسری حدیث نوٹ کر لو میرے نبی نے فرمایا جڑا بندہ میت نو اللہ دی رضا واسطے غسل دینا ہے اودے عیباں تے پردہ پا دینا ہے آسماناں والا رب اودے عیباں تے پردہ پا کے اونوں جنت دے دیندا ہے میت نو غسل دین والا بندہ سمجھاوے کون اسی تو ماشاءاللہ ختم دے توڑے کو سوتا بھی لینیاں نے ختم دے توڑے تو میں بسترے بھی لینے نے توڑے تو لوٹے بھی لینے نے مسلے بھی لینے نے اسا برتن بھی لینے نے سوٹ بھی لینے نے سارا کچھ اسا توڑے تو لینا توڑا عقیدہ سا بنا چھڑیا ہے کیڑا عقیدہ جیڑا بندہ مرن دے شاہ نو ہاتھ لاوے گا وہی مرے گا لہذا ہر شخص کو برتن والی چیزاں لوٹا بسترا مصلا چار پائی برتن کپڑے جُتی چاؤ مولوی نو دیو ایک کدے نہیں آکھیا اے زمین 2 مربع مرن دا نام مولوی نو دے چھڈو اے پلاٹ مرن دا نام مولوی نو دے چھڈو ٹریکٹر مرن دا نام مولوی نو دے چھڈو اے بینک بیلنس مرن دا نام مولوی نو دے چھڈو اے نہیں آندے صرف او استعمال دی چیزاں لوٹا مصلا کپڑا بسترے سارا کچھ آیا مولوی نو دے چھڈیا میت تو ڈرا کے سب تانوں رکھیا ہے فوت ہو گیا کر دیا
चारपाई चुकी, वो बिस्तरा चुकया, वो बर्तन चुके, वो जुतियां चुकी, एक नुक्कर चला दी, कमरा बंद कर छड़िया। जे कोई बच्चा चला गया, ना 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 मेरा पुत्र इधर ना जाई, ये तेरे मरने वाले दादे का कमरा, इधर ना जाई, इधर ना जा। इन करके सब तुहानू डरा के रखा। फरमाया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, लोगों बाप फौत हो जाए, गुसल बेटा देवे, कदे बाप नू गुसल दे के दे वेख्या कर। अगर तेनों पता लग जाए मैयत नू गुसल देन दा अजर इतना है, अल्लाह दी कसम तू सरगोजे तू लेके पूरे पाकिस्तान दे अंदर जिथे तेनों पता लग जाए बंदा फौत हो जाए, जाके अल्लाह दी रजा वास्ते गुसल देन ते मजबूर हो जाएगा। डरा के रखा तुहानू असा अल्लाह दी रहमत नूं। मैयत नथ ना लव्या है, मरिया है, आके जेड़ा बंदा मैयत नथ ले सी वो मरसी, लिहाजा इन करो हर शे चाहो, मैयत भी मौत जाने ते मौलवी जाने, इनू हर शे दिओ, मौत जाने ते मौलवी जाने। अल्लाह दी कसम कारी साहब ने एक गल कीती है ना, एक जनाजा मेरे महबूब ने पढ़ाया, इन्ना रो रो के मेरे महबूब ने जनाजा पढ़ाया, पीछे अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला ने खलोते सन, अर्ज करते ने कदे सोने मौत मंगनी गुनाह ना ना होवे, ये जनाजा कदे साडा हुंदा, असा तुहाडे जुंदियां नाल भी दाल है, तुहाडे मरियां नाल भी दाल है। जुंदियां दी तुहानू बच्चे दे कान च जान देनी असा कोई दसी। देखो दो तरीके ने। हुण अज मेरा एक मैसेज सुन लो अहले हदीस ते सुनियो, अहले हदीस अहले सुन्नत भी असिया दो तरीके ने सोने नबी दे वीडियो बन रही है। कारी साहब आलमे दीन मौजूद ने, सोने नबी ने जहरी जनाजा भी पढ़ाया है, खामोश जनाजा भी पढ़ाया है, दोवें तरीके मेरे नबी दे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुण नोट करो, हुण पहले 40 साल या शुरू तो लाके अहले हदीस उच्ची जनाजा पढ़ाते रहे ने, अहले सुन्नत खामोश जनाजा पढ़ाते रहे ने। हुण तबादला करो, हुण अहले हदीस खामोश पढ़ावन, अहले सुन्नत उच्ची जनाजा। दोवां तरीके ते अमल हो जाएगा, दोवां सुन्नतां ते अमल हो जाएगा। तो जी गल ठीक है, गल ठीक है, बोलते नहीं यार। हुण सुनिया नूं चाहिए उच्ची जनाजा पढ़ावन, यह भी तरीका मेरे महबूब का। बाबियां नूं चाहिए हुण हौली जनाजा पढ़ावन, यह भी तरीका मेरे महबूब का। दोवां सुन्नतां ते अमल हो जाएगा, ये होना चाहिए कि नहीं। लेकिन एक घर का पोल खुल जाना है। सुनिए, आइए सुनिए। फरमाया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, लोगों मेरे नबी ने फरमाया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, जिसने अल्लाह की रजा के लिए जनाजे को कंधा दिया, बदला समझ कर नहीं, अगर मैं ना गया फला मुंह बनाएंगे। जिसने अल्लाह की रजा के लिए जनाजे को कंधा दिया कि एक दिन मैं भी लोगों के कंधों से गुजरूंगा, फिर मेरे नबी कह दीजिए मैंने आज सारी जिंदगी के गुनाह इनके माफ कर दिए। आज इतने बैठे मैं थोड़े सारे सिर तो कुरान रख लवाना, असी जाने माशाअल्लाह को मौलवी भी खामोश खड़ोता है। अल्लाह अकबर। पाजी ने 1.5 मिनट ज्यादा दसिया है, 2 मिनट ज्यादा दसे ने, 40 सेकंडा जनाजा पढ़ा के असी मौलवी मने मारने हैं। चल इत्थे कुरान है, कुरान दसो, कुरान है जे है कुरान ते लेके आओ, जल्दी करो। इंतजामिया किथे ने, कुरान लेके आओ, ले आओ। आज मैं तुम दसना वा, फकीर जिहा बंदा हाँ, हो सकता है किसी दे सुते नसीब जाग जान, हो सकता है किसी दे सुते नसीब जाग जान। मेरे दोस्तों आइए, मैं अगले दिन एक किताब पढ़दा पिया सी, इमाम अहमद रजा बरेलवी रहमतुल्लाह अलैह दी। देखो मरन वाला भावें कोई भी होवे ना, उहदे वास्ते रहमत दी दुआ रहमत रब ने करनी है ना। जे सोहने नबी उबई दा जनाजा पढ़ाने वास्ते तैयार हो सकते हैं ते असीं मुसलमान जिहड़े हैं उन्हां वास्ते रहमत दी दुआ नहीं कर सकते। बहारे शरीयत है, बाबे जनाजा कढो,
وچ 14 دعاواں جنازے دی لکھیاں نے امام صاحب نے لکھیاں نے لیکن اگلی ہن جڑی گل امام صاحب نے کیتی ہے نا امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ نے ہویا ویکھو کلپ بڑے وائرل ہوندے پے جے بیبییاں میدان وچ آ گئیاں او ایک آ گئی انہوں اجازت کنے دیتی کہیں اجازت دیتی امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ سے پوچھیا بی بی نات پڑھ سکتی ہے اس نے پڑھ سکتی ہے اگر یہ آواز غیر محرم دے کنا تے چلے گی انہوں گناہ ہوئے گا انہوں ثواب ہونا تو بولو تے صحیح انہوں ثواب ہونا لکھن والے امام نے او دی تے من لو وابیاں دی نہیں مننی نہ منو اپنے دی تے منو نبی کریم صلی اللہ علیہ وسلم جمعہ دا دن میرے نبی جمعہ پڑھان واسطے مسجد نبوی دے اندر تشریف فرما میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک بازار دے اندر آ رہے نے ایک بی بی دے کوڑا گزرے سن لو علاقے دے رہن والے ہو سکتا دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے تیرا میرا دوبارہ ٹاکرا نہ ہوئے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کوڑا گزرے بی بی نے تر لایا ہے بھی بہا فرد ہے بھی بہا فرد اس بی بی نے تر لایا ہے جب کوڑوں گزرے حضرت ابو ہریرہ عرض کر دینے میری بہن جی کدھر چلی بھائی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جمعہ پڑھن چلی آکیا واپس چلی جا تیرا اتر لایا ہی جڑی خشبو تیرے قرآن نہیں پئی ہے میں نو خطرہ ہے کتے تو زانیہ اور باج لکھی نہ جاوے یہ تھے کیے اگر کسی کو میرا واٹس ایپ نمبر چاہیے ہو تو لے سکتے ہیں یہ نیچے ان بکس میں ہمارا نمبر لکھا ہوا ہے کوئی بھی ہمارے ساتھ رابطہ کرنا چاہتا ہے وہ کر سکتا ہے کوئی بھی ہمارے ساتھ رابطہ کرنا چاہتا ہے کہ لفظ کیڑے نے جد میں پہنچی شہر مدینہ نعت کے لیے ایک خواب سناواں ایک خواب سناواں جد میں پہنچی شہر مدینے ایک حاجی لایا مینوں گھٹ کے سینے تیرا پیڑا غرق ہو جائے تیرا پیڑا غرق ہو جائے تینوں شرم نہیں آئی تینوں حیا نہیں آیا تینوں ڈکن والا بندہ ہی کوئی نہیں تینوں ڈکن والا بندہ ہی کوئی نہیں پر اے بیبیاں رہ گئیاں اگلے دن کہلے سنت دی محفل سی محفل میلاد میرا ٹائم سی میرے تو پہلے مولوی صاحب آئے جنی دیر تک لوگ روپیے سڑتے رہے نا انی دیر تک وہ ایک لفظ تو اگا ہی نہیں ہویا وہ لفظ کیڑا ہے سونیا تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا سونیا تیری اکھ دا اشارہ سونیا تیری اکھ دا اشارہ سونیا تیری اکھ دا اشارہ او شد شدی آن لوکاں نے روپیے سٹے او اکھ دا اشارہ ہی اس مولوی دا آگا نہیں ہویا اجی میں ربیع الاول آندا سنیو توڑے نہ بڑا فراڈ ہوندہ جی اللہ دی قسم ہے توڑے نہ بڑا فراڈ ہوندہ جی جتنے بے عمل جتنے بے نماز انہوں نے کسی نے ڈھولکی چاہیے کسی نے تبلا چاہے کسی نے واجہ چاہے کسی نے سرنگی کسی نے تنبا کسی نے داف کسی نے تبلا نہیں لبدا سرنگی نہیں لبدی واجہ نہیں لبدا تنبا نہیں لبدا انہیں نال میک نال دے کے دو مگر بٹھائے ہوندے نے ساؤنڈ والے نوں پتہ ہے دو مگر بٹھائے ہو وہ منہ والے کی یہ کی ہے یہ سونے نبی دی نعت پڑھتا شرم کرو حیا کرو کتھے یاد ہے کھچی صاحب کلمہ قرآن پہ وکدن حق دے پیغام دا کی بنسی دربار مزاور مل بیٹھن ولیاں دے نام دا کی بنسی لیڈر تقسیم جھگڑیاں وچ مایوس عوام دا کی بنسی ہر بندہ ہے بے ایمانی تے منظور ایمان دا کی بنسی میرے ملک وچ وقت دے حاکماں دے فرمان وکاؤ ہو گئے نے اللہ حافظ ملک بیچارے دا نگران وکاؤ ہو گئے نے کچھ سرس ضمیر دی پٹی وچ انسان وکاؤ ہو گئے نے کی نات دا منظور اثر ہونے سنا خان وکاؤ ہو گئے نے سنا خان وکاؤ ہو گئے نے معذرت نال ایڈا وڈا کنجر ہے او
ایڈی وڈی ہوندی فیس ہے، ایڈا وڈا مولوی ہے ایڈی وڈی ہوندی فیس ہے۔ آئیے اہل بیت دی محبت صحابہ نال اخیر دی ہے، دلیل کی ہے؟ دو تین واقعات تیرے سامنے رکھنا، لیکن اہل حدیث ہو کسی خوش فہمی چ نہ رہنا، وہابیوں کسی خوش فہمی چ نہ رہنا، سنیوں بریلویوں دیوبندیوں کسی خوش فہمی چ نہ رہنا۔ فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگوں انہیں جان بوجھ کے نمازاں چھڑ دیتیاں نے، انہیں جان بوجھ کے نماز چھڑ دیتی ہے، انہیں رب نال شرک بھی کیتے، رب نال اعلان جنگ بھی کیتے، رب نال کفر بھی کیتے۔ میرے نبی نے فرمایا جڑا اذان سن کے مسیتے نہیں ہونا، پر میں کی کراں، ایک پنڈے مسیتاں سات بڑیاں بھائیاں میں نمازی ہے کوئی نہیں، امام اذان دیتی جانا ہے، وہ کیا دیتی جانا ہے، مسیتے نہیں آیا، صبح دی اذان ہوئی مسیتے نہیں آیا، زور دی اذان ہوئی مسیتے نہیں آیا، عصر دی اذان ہوئی مسیتے نہیں آیا، مغرب دی اذان ہوئی مسیتے نہیں آیا، عشاء دی اذان ہوئی مسیتے نہیں آیا، تو آیا میں ڈرتے کیوں بد نصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ۔ اگر سننا چاہتے ہو دو منٹ بلند کر کے کہہ دو سبحان اللہ۔ تو آیا نہیں ڈرتے کیوں بد نصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ۔ اے جتنی بھی مخلوق دنیا دے اوتے سبھنوں رزق بھی پہنچیندا اے اللہ۔ تو در در تے جاویں تے سر نوں جھکاویں، مسلمان ہو کے تے شرک تھماویں، شرک نو تے نہیں معاف کرنا اللہ، اے مشرک نو دوزخ چھٹیندا اے اللہ۔ تو آیا نہیں ڈرتے کیوں بد نصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ۔ تیری رب نے سونی شکل ہے بنائی، محمد دے باجو نہیں باتیں نکائی، اے تینوں اجے تائی سمجھ کیوں نہیں آئی؟ او وہابیوں او سنیوں او بریلویوں دیوبندیوں او وہابیوں او دیوبندیوں او بریلویوں او اہل سنت جتنے بھی بیٹھے ہو، اے تینوں اجے تائی سمجھ کیوں نہیں آئی؟ اے قرآن وچ بھی دسیندا اے اللہ۔ تو آیا نہیں ڈرتے کیوں بد نصیبا ہزاراں رنگاں وچ رنگیندا اے اللہ۔ کدے زندگی چ سوچیا ہی نہیں جس رب نے تینوں عقل دیتا ہے، جس رب نے تینوں اکھ دیتی ہے، جس رب نے تینوں کان دیتے ہیں، جس رب نے تینوں زبان دیتی ہے، جس رب نے تینوں چلن واسطے پیر دیتے ہیں، ہاتھ دیتے ہیں، مال دیتا ہے، دولت دیتی ہے، عزت دیتی ہے، صاحب حیثیت بنایا ہے، اوندا ہوکا ہوندا ہے تے کنا تو مار کے انج لنگ جانا ہے، پتہ تے قیامت والے دن لگے گا۔ تو دنیا تے رہ کے نہ رب دی پرواہ کی تھی، نہ رب دے رسول دی پرواہ کی تھی، قیامت والے دن اللہ تیری بھی پرواہ نہیں کرے گا۔ اتنے وابی سنی ضرور ہے کہ لڑ لڑ کے سینا ایمان نہ دسو قرآن محبت والا ہے کہ نہیں؟ قرآن محبت والا ہے کہ نہیں؟ اور جنہ دا یقین ہے کھڑا کر کے بولو اللہ دا قرآن محبت والا ہے کہ نہیں؟ جس نبی تے نازل ہویا سونا نبی محبت والا ہے کہ نہیں؟ ہے قرآن بھی محبت والا، جس نبی تے نازل ہویا سونا نبی بھی محبت والا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہا مولویہ نفرت کتھو لئیے،
نفرت مولویا کتوں لئیے وہ بھی قرآن پڑھانا ہے وہ بھی قرآن پڑھانا ہے وہ بھی حافظ قرآن وہ بھی حافظ قرآن وہ بھی قاری قرآن وہ بھی قاری قرآن وہ بھی نبی دا غلام وہ بھی نبی دا غلام وہ بھی اہل بیت دا غلام وہ بھی اہل بیت دا غلام وہ بھی جمعے پڑھانا ہے وہ بھی جمعے پڑھانا ہے وہ بھی جماعتاں کرانا ہے وہ بھی جماعتاں کرانا ہے نفرت کتوں آئیے نفرت دا سودا ابو جال دی دکان تے مجرم مولوی نے ابو جال دی دکان تو سودا چکے تے بیچے منبر رسول تے بیچے منبر رسول صلی اللہ علیہ وسلم تے سنیے آج مولوی دے کوڑو لنگ دا ہے نا اب غصہ نہ کریا جے غصہ نہ کریا جے سنیے بھابیو مولوی دے کوڑو لنگ دا ہے تے انج بہندا ہے جویں کانی مجھ کتاوے حال نہیں بہندی میرے نہ جاویں بھابی پیچھے انہاں دے مگر میری نہیں ہوندی میری انہاں مگر نہیں ہوندی تسی اے دے ہاں ایک گل یاد رکھو تانوں پتہ لگ جائے بندہ شرک کردا ہے تانوں پتہ لگ جائے سونے دا گستاخ ہے تانوں پتہ لگ جائے بندے دا کردار نہیں صحیح او دے پیچھے نماز نہیں ہوندی باقی سارے مگر ہی ہو جاندی ہے باقی بولو دے صحیح سارے مگر ہو جاندی اج مولوی نال سلام کیوں نہیں لیندا ایتھے دو حدیثاں میرے یاد آئی قاری صاحب سنا دے ماں قاری صاحب سنا دے ماں آئیے فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگوں میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑا مسلمان دے نال مصافحہ لیندے السلام علیکم ورحمت اللہ دلوں صاف ہو کے انہاں دے ہاتھ بعد جدا ہوندے نے اللہ دوواں دے گناہ پہلے معاف کر دیندا ہے دوواں دے گناہ اللہ پہلے معاف کر دیندا ہے دوسری حدیث میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے جڑا مسلمان دے نال اے جفی پاوندا ہے دلوں صاف ہو کے پاوندا ہے انہاں دے جسم بعد جدا ہوندے نے اللہ دوواں دے گناہ پہلے معاف کر دیندا ہے پھر کہنا پوے گا نہ لڑیا کرو نیویں نو ہر چنگا لگدا اے گل کہنے سیانے
نو کریے اے مٹ گئی تانگ انہاں دی بچڑ گیا دی پل پل دل نو لوگ داغ ہمیشہ راندی کنی دیر تک غفلت نیندرے سوتے رہاں گے آج اتنے بیٹھے ہو نا اللہ دی رضا واسطے بھراواں نو معاف کرو بیلیاں نو معاف کرو گوانڈیاں نو معاف کرو پنڈ والیاں نو معاف کرو پر اسا مولوی ایک دوسرے نو کوئی معاف کرو جے اسا ایک دوسرے نو معاف کر چھڈیا اسی تانوں لڑان جوگے کوئی نہیں اسی انت رکھیا دعا کرو اللہ سانو مولویاں نو ہدایت نصیب فرمائے آمین کہہ دے میرے دوستو کنی دیر ہو گئی اسا مولوی نے تہاڈا پیسہ بھی استعمال کیتا ہے تہاڈی گڈیاں بھی استعمال کیتیاں نے تہاڈی طاقت بھی استعمال کیتی اسی نہیں آپس وچ اسی بڑے سیانے ہیں کدے ویکھیا مولوی نے مولوی دا گریبان پکڑیا ہوا اسی جدوں بھی لڑاواں گے تانوں لڑاواں اسی جدوں بھی لڑاواں گے تانوں لڑاواں اسی تانوں اگے کراں اسی تے سکون بیٹھے جناب تسی جڑا تہاڈا کام جانا ہیں خدا دا واسطہ تے جاگ جو سنیو وابیو بریلویو تے بندیو جد رب دا قرآن ہے کہ سونے دا فرمان ہے کہ سانو کیڑی لوڑ ہے کوئی نہ لڑن دی اے بڑے رولے پائے ہوندے نے میں سندا رہنا کوئی اہل بیت دا ذکر کردا ہے تو دوسرے آندے نے جناب اب بے وقوفاں میں اور تواڈے واسطے کوئی لفظ نہیں استعمال کرنا چاہندا کہ تانوں سونے دے صحابہ ہی لبے نے جنہاں وچوں تسی نقص کڈ کے لوکاں دے سامنے پیش پہ کردے تانوں اپنا گھر نہیں لبا تانوں اپنا گھر نہیں تیرے گھر وچ ہزاراں گندے کم پے نے تو اپنے گھر دی تے صفائی کر نہیں سکیا تے صحابہ نے ٹر پے اہل بیت دے مقابلے دے اندر مقابلے اہل بیت دے سامنے صحابہ نو کھڑا کر کے جی فلانے صحابی نہیں کیتا فلان تو ماما لگنا ہے انہاں دا اللہ دے ہاں ہے سارا معاملہ اللہ جانے تے او جانے تو کون ہونا تے فتوی لانے والا تینوں تے اپنا تیرا کوئی پتہ تو جنت تے جانا یا جہنم دا بالن بننا ہے فتوی لا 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 کے ایک دوسرے تے اور آئیے میرا دل کرتا ہے محبت سیدنا حسن سیدنا حسین سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر دی محبت حسنین کریمین دی محبت دو تین حدیثاں سنا کے اس کے بعد دو کلام سنا کے تھک گئے ہو میں نے شک ہوندہ تم سارے تھک گئے ہو نا ہاتھ کھڑا کرو ہاں جڑے تھک گئے نہیں کہ ہماشا اچھا جڑے سونا چاہنے دو میں ہاتھ کھڑے کر کے اونچی آواز میں کہہ دو اللہ اکبر جڑے سونا چاہنے دو میں ہاتھ بلند کر کے کہہ دو اللہ اکبر ماشاءاللہ سارے سونا چاہنے نے اور آئیے تسی سنو گے تھوڑا دل خوش ہوئے گا دیکھو نا جی بابا جی بولے شاہ نے میری نظر گئی نہ ہونا تے فرما دے نے حج بھی کیتی جاندے ہو تے خون بھی پیتی جاندے ہو حج بھی کیتی جاندے ہو تے خون بھی پیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا وڑ مسیتی جاندے ہو مینوں دسو بلے شاہ کی کیتی جاندے ہو ہاں جی حج بھی کیتی جاندے ہو تے خون بھی پیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا وڑ مسیتی جاندے ہو مینوں دسو بلے شاہ کی کیتی جاندے ہو اگر میں بابا فرید رحمت اللہ علیہ دی نظر ماری نا تے فرمایا کردے سن کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی آن دا مقصد بھول گیا ہے کوئی کر کے مقصد حل چلیا کوئی پلیا ناز تے نخریاں نال کوئی ریت گرم تے تھل چلیا ایتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا ایتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا بابا جی فرید رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر گئے ایک پاسے میرے رہن بریلوی ایک پاسے دیوبندی چار چفیرے شیعہ سنی ڈاٹی فرقہ بندی ایک علاقہ کئی مسیتاں کی دی کراں پابندی وچ وچالے میرا کوٹھا میری قسمت مندی تسی پھسے پیو جویں بابا فرید پھسیا پیا ہن ایدے ہوندے تو آندے نسی سچے ہیں ایدے ہوندے تو آندے نسی سچے ہیں تسی آندے تے آ
کرنی ہے کیڑے پاسے تسی ہن رب دے قرآن والے پاسے جاؤ نبی دے فرمان والے پاسے جاؤ کیوں جی ہن مولویاں نو خیر بات کہہ دیو مولویاں نو خیر بات کہہ دے جتھے رب دا قرآن آ جائے قرآن بیان کرن والا بھاویں اہل سنت ہوے حدیث ہوے جتھے رب دا قرآن آ جائے سر جھکا دیو نہ بلادری دی پرواہ کرو نہ مولوی دی نہ اپنے دی نہ بیگانے دی فرمایا رب العالمین نے لوگوں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم پہلے ترجمہ کر لواں پھر واقعہ سنونا سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی جنہاں دی پکی ہے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ویڈیو والیا انہاں سارے دی ویڈیو نوٹ کر گھما دے دوویں ہاتھ بلند کر کے ایک باری کہہ دو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی جنوں پیار نبی دا مل جاوے جنوں پیار نبی دا مل جاوے او بندہ تنا لکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی یا میرے اللہ یا میرے اللہ یا میرے اللہ یا میرے اللہ پر ذکر قرآن مدینے دا کی دسیے شان مدینے دا پر ذکر قرآن مدینے دا کی دسیے شان مدینے دا ہن ساری دنیا بھول گئی ہے ہن ساری دنیا بھول گئی ہے جس دن دیو نگری تکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی جنوں پیار نبی دا مل جاوے او بندہ تنا لکی سرکار دے نال محبت ساڈی ازلاں تائیں پکی ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اور سنیے زندگی دا پتہ کوئی نہیں دوبارہ تو نہ میری ملاقات ہونی ہے کہ نہیں ہونی میں نہ لڑان واسطے آیا تے نہ میں کوئی فرقہ وریت پھیلاؤن واسطے آیا میری گلاں نے جھٹکیاں جڑیاں میری پنجابی بولی دی تانوں سمجھ آوندی پئی ہے نا جتھے رب دا قرآن آ جائے جتھے سونے دا فرمان آ جائے مولوی لینا ویکھی پیو لینا ویکھی ماں لینا ویکھی برادری اللہ نہ دیکھی سر جھکا دینی ہے رب دا قرآن تو دنیا تے رہ کے رب دے قرآن نال وفا کر نبی دے فرمان نال وفا کر قیامت والے دن اللہ تیرے نال وفا کر اور آئیے آخری لمحات دے اندر کئیاں نے نا اہل بیت دے مقابلے صحابہ نو کھلار دیا پہلے اپنے گھر دے اختلاف ختم کر موڑ اگاں ٹوری تیرے گھر دے تے وچ لنگارے لتھے پہنے تو سونے دے غلاماں لے ٹر پیا تینوں شرم یا نہیں آندی انہاں دا معاملہ اللہ نال
کیوں جی مرن والے دا معاملہ کنہاں نال ہے اللہ دے نال ہے چلو بہرحال انشاءاللہ تعالی سید صاحب سید سلطان شاہ نقوی صاحب ساڈی جان ساڈے دلاں دی بہار ساڈے دلاں دی دھڑکن آخری شعر تے میرا سلام